السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھوڑی آواز کھول دیں۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنہتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، سالانہ عظیم و شان بے مثال پروگرام انتظامیہ، معاونین، اس مسجد خطیب و امام اور میرے پیارے بھائی خطیب پاکستان مولانا محمد فاروق عبداللہ صاحب سبنا دیا محنتاں محبتاں اللہ پاک قبول فرمائے۔ اے چھوٹے چھوٹے بچے شیخ مولانا عبداللہ فاروق صاحب دے بیٹے قرآن پاک دیاں آیات پڑھ رہے سن، حضرات عربی دے اندر تو انہوں ترانہ سنا رہے سن۔ اللہ پاک انہاں بچیاں نو دین دا دائی اور مبلغ بنائے تے ساریاں دی اولاد نو اللہ پاک نیک بنائے، ماں باپ دا تابعدار بنائے، کہو آمین۔ فضیلت الشیخ پروفیسر محمد صدام ربانی صاحب انتہائی خوبصورت شاندار گفتگو فرما چکے نے، اور میرے بعد پروفیسر ڈاکٹر سیف الرحمان آسم صاحب دا انشاءاللہ بیان ہونے والا ہے۔ پیارے بھائی قاری صدیق الحسن صاحب ماشاءاللہ نیب امیر مرکزیہ لاہور، قاری صدیق الحسن صاحب بیٹھے نے، تساں سارے دوست احباب پیارے بھائیو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ 3 واری سوال کرے یا اللہ میں نو جنت دے دے، یا اللہ جنت الفردوس عطا کر دے، یا اللہ جنت اندر اعلیٰ مقام عطا کر دے، 3 واری سوال کرے خدا دی قسم جنت بول کے کہن لگ جندی ہے یا اللہ چلو انہیں مانگ لیا ہے، انہوں پھر ان حقدار بنائی دے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا
جڑا 3 واری جہنم اور عذاب جہنم تو بنا منگے، یا اللہ جہنم دیاں ہولناکیاں تو بچا لے، عذاب جہنم تو محفوظ فرما، جہنم دیاں سختیاں تو بچا لے، جہنم بول کے کہن لگ جاندی ہے یا اللہ جے بنا منگ دے پیا تو چلو پھر انہوں ہن جہنم دے عذاباں تو بچا ہی لے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کچھ لوگ انجدے ہونگے جڑے ابو جال، عتبہ، شیبہ، نمرود، فرعون، حامان، اجرے کافران دے بڑے لیڈر تے سردار سرکوپ نے اینا دے نال مل کے جہنم دا بالن بڑھن گے۔ استغفر اللہ، کہو ذرا استغفر اللہ۔ حضور فرما دے میری امت دے کچھ بد نصیب بندے اینا کافران دے نال جہنم مل کے جان گے۔ اللہ میری توبہ، اللہ پاک سانو معاف کرے۔ میں تو اڈے لی دعا کرنا چاہنا اللہ پاک تو انو جنت بھی دے تے جنت اندر نبی پاک دا گوانڈ عطا کر دے وے۔ چاس والی آمین تسی نہیں کہی یا اللہ اے میرے پراوانو جنت بھی دے دے تے رسول اللہ دا جنت اندر گوانڈ بھی عطا کر دے۔ ملے گا ضرور مگر کیسے؟ ذرا تیان کر لو، 2-3 گلہ عرض کر دینا۔ قرآن پتہ کی ہم ہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ پاک فرمان دینے جڑا بندہ اللہ رب رحمان اور اون دے نبی دا سچا تابعدار بن جائے قیامت والے دن اونا لوگاں نال ہوئے گا جنہ تے اللہ پاک دے انعامات ہوئے، اللہ پاک دا کرم و فضل ہویا ہے۔ وہ کون لوگ نے فرمایا من النبیین، پہلا طبقہ انبیاء دا، فرمایا وصدیقین، دوجا طبقہ صدیقین، پھر فرمایا والشہداء والصالحین، شہداء دے نال ہوئے گا، صالحین دے نال ہوئے گا۔ جیڑا بندہ رب تے رب دے رسول دا سچا تابعدار بن جائے، خدا دی قسم لوگوں جنت بھی ملے گی، حضور دا گوانڈ بھی ملے گا۔ مومن بندہ تے ایمان والیاں بیبیاں انہوں حق حاصل ہی نہیں، اختیار باقی نہیں کہ اپنی من مرضی کر دے پھرن۔ کیوں؟ قرآن کہہ رہے ہیں وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ ایمان والیانو اختیار نہیں، ایمان والیانو حق ہی نہیں کہ اپنی من مرضی کرن۔ حضرات ایک بندہ نبی پاک کو لایا، آندھا سونیوں قیامت کدوں ہونی ہے؟ آقا فرماندے نے تو قیامت دی تیاری کی کیتی ہے، قیامت دی کیا تیاری کیتی ہے؟ آندھا سونیوں بہتیاں نیکیاں نہیں، فرضی نمازاں پڑھنا ہوا، لیکن ایک گل ضرور ہے میں رب نال بھی پیار کرنا، رب دے رسول نال بھی سچی محبت کرنا، سونیوں تو اڈے نال محبت بڑی کرنا۔ آقا فرماندے نے جیڑا بندہ جن دے نال دنیا تے پیار کر دیں کل قیامت نو او بندہ اون دے نال ہوئے گا۔ اگر تیرے دل
اندر رسول اللہ فرماندے نے میری محبت پیارے پھر گل سن لے کان معی فی الجنہ پھر جنت اندر تو انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال حضرات محبت والی گل دو کو جملے پڑھ دینے اکرم کاری اکرم ربانی صاحب نے ادھر میرے کول آجو شاباش شاباش او شاللہ مار تو تشریف لے آئے نے ماشاءاللہ ربانی صاحب آجو اللہ برکتاں دے خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی دا نام سنے جی رحمت اللہ علیہ فرمایا کر دے کاش میں رسول اللہ کے گھر کا وہ کچا راستہ ہوتا رسول اللہ کے قدم منور مجھ پہ پڑے ہوتے یہ محبت ہی گل ہے کاش میں رسول اللہ دی ختم نبوت واسطے ٹکڑے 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 کیا ہوتا حضرات اے خطیب ایشیا محبت نہ کیا کر دے حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے کاش میں مدینے دا او کینکر ہوندا نبی پاک تریا کر دے تے میں حضور دیاں جتیاں تے تلیاں نو چمیاں کردہ آج رات جدو تو کانفرنس تو تساں فارغ ہو کے جاؤ نا آرام کرو نیند گہری آئے مزے والی نیند آئے اللہ کرے پھر تو انو خواب آ جائے تے خواب اندر اللہ پاک رسول اللہ دی تو انو زیارت نصیب کر دے میں نو تھوڑا اچھی سندہ ہے ذرا بان چوکے اچھی کہو آمین ہاں جویں دی چاس والی میں دعا تو اڈلی کہی ہے نا کیتی ہے اونج دی مزے والی آمین ذرا دوبارہ کیا جائے یا اللہ جنہیں میرے بھائی میرے بزرگ اے میرے مہمان قاری صدیق الحسن صاحب تے ملک اپنا ابو بکر صاحب اے سارے میرے پرا آئے نے یا اللہ آج رات انہاں بھائیاں نو رسول اللہ دی خواب اندر زیارت نصیب کر دے کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا جملے بڑے کمال جے محبت نہ سنن والے میرا دل کردہ میں جملے نہ مزے لے لے کے پڑھا تو تسی بھی مزے لے لے کے سنو ایک ساڑھا یار ہے حاجی عبدالرؤف مغل صاحب ماشاءاللہ ناظم مالیات مرکزیہ آج جو کسے ویاج گجران لے پاس گیا ہے ورنہ ایتھے انہیں بھی بہنا سی کیوں جی حاجی صاحب انہیں بھی آنا سی وہ کسے شادی تے نے اللہ پاک حاجی عبدالرؤف مغل صاحب نو برکتہ عطا فرمائے تندرستی والی لمبی زندگی دے جملے بڑے پیار والے کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا کاش مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی کاش مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبی وچ نت آنا جانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا تو اڈا دل کردہ فلاں چودھری نہ یاری لگے ہر بندے دا دل کردہ میں ایم این اے ایم بی اے وزیر نال یاری لاواں حضرات میرے دل دی حسرت بھی سنے آجے میں بھی کچھ نہ کچھ چونا وا حضرات ایک گل پھر جملے دی شکل اندر زبان تے لے کے آ رہے ہیں سنے آجے محبت نال کاش تیبہ دی گلی ویندا کاش مدینے دی گلی ویندا عثمان علی ویندا صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا کاش تیبہ دی گلی ویندا عثمان علی ویندا صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا
نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا جملہ اگلا بھی بڑا کمال جے تو اڈے دلان دی آخری تین جڑی دلان دی اس تے دے اندر بھی ہون ٹھانڈ پہنچن لگی ہے محبت والا جملہ جے کاش اساں میزبان ہوندے آجی صاحبہ دو منٹ نیانے نو سامبے آجے اے اپنے نیانے نو سامبے جو 2 منٹ کاش اساں میزبان ہوندے آجی صاحب تساں 2 منٹ سامبو کا نیانے نو کاش اساں میزبان ہوندے آقا مہمان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا ماشاءاللہ ماشاءاللہ فاروق عبداللہ صاحب دی محبت نو بھی سلام ہے اللہ پاک اے نا نظم سمجھو جڑے میں جملے پڑھ رہے ہیں خدا دی قسم اگر دیانتداری نال فیصلہ کرو نا اے 1.5-2 گھنٹے دی تقریر میں تو انہوں 4 جملے عجیب سنا دیتی یہ دے اندر سبق ہی سبق ہے محبت ہی محبت ہے تے اللہ کرے میں اختصار نال اونا مولانا قاری سیف الرحمان آسم صاحب ماشاءاللہ نماز پڑھ رہے نے آ رہے نے علماء اور بھی بڑے بیٹھے نے بیان کرو تو انہوں پتہ ہے میں کل ہی 2-3 گھنٹے لا سکنا ایک اور جماعت دی کانفرنس سے یوتھ فورس ہے کراول کاٹی اوتے خطیب موگ گئے او فون تے فون کری جاندے میں مولانا فاروق عبداللہ نے کہا 2-3 گلہ میں نے کر کے حصہ پا لین دے ہو تاکہ ثواب اندر حصہ پہ جائے کلہ کسی دن آکے قاری صدیق الحسن صاحب حاجی عبدالرحیم مغل صاحب 2 گھنٹے انشاءاللہ میرا وعدہ رہا عشاء دے بعد تسی لاؤ 2 گھنٹے تو پہلے انشاءاللہ توڑی جان نہیں چھڑا لو انشاءاللہ اے پہمیں اگلے مہینے دسمبر چ رکھ تکبیر مولانا اسماعیل عتیق صاحب پاکستان مولانا اسماعیل عتیق صاحب مولانا اسماعیل عتیق صاحب حضرات گل بڑی پیاری محبت نہ سنان لگا میری طرف دیکھنا کاش اساں میزبان ہوندے آقا مہمان ہوندے کسے شام میرے گھر کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا کاش لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ کاش لوگوں اساں تر جاندے مدینے وچ مر جاندے کاش لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا لوگوں میں تر جاندہ مدینے وچ مر جاندہ پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا کاش زہرا دلاڈیانو جنتی شہزادیانو کاش زہرا دلاڈیانو جنتی شہزادیانو چوم چوم سینے لوندا راضی دیوانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا
سامنے نانا ہوندا. بخاری دی ایک روایت پڑھن لگا وا. آقا فرماندے من آل جاریتین, رب جنوں دو بیٹیاں دے وے, دو دھیاں دے وے, امیاں جنت بھی ملے. جنت اندر نبی پاک دا گوان حدیث بخاری دی سنان لگا. رب جنوں دو بیٹیاں دے وے, دھیاں دین والا کون ہے؟ سجی بان چک کے جواب دیو. پتر دین والا کون ہے؟ دھیاں دین والا کون ہے؟ کچھ بھی نہ دے وے, مرضیاں کندیاں آسمان والے رب دیاں مرضیاں. للہ ملک السماوات والارض, ذرا کہو سبحان اللہ. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر. زمین و آسمان دا بادشاہ اللہ, جو پیدا کرے اللہ پاک دی مرضی. نریاں بیٹیاں دے وے, نرے پتر دے وے, رلوی ملوی اولاد دے وے, رب دی مرضی. کسے نو کچھ بھی نہ دے وے, رب دی مرضی. میں گل فضیلت دی کرن لگا وا. آقا فرماندے نے, نبی پاک نے فرمایا رب جنوں دو بیٹیاں دے وے, دو دھیاں دے وے, باپ متھے تیوڑی نہ پائے عطا. عرش والے رب دیئے جویں پتر جمن خوشیاں کردہ ہے اونج خوشی کرے. بیٹیاں جوان ہو گئیاں, انہاں دی اچھی تعلیم و تربیت دا بندوبست کردہ ہے. بیٹیاں جوان ہو گئیاں, اچھی جگہ تے شادی نکاح کر کے اگے توڑ دیندہ ہے. اور میاں میں نو رب دی قسم ہے, دو بیٹیاں نو پالن سامبن والا, انہاں دا نکاح کر کے اگے توڑن والا باپ. آقا فرماندے نے کان مائی فی الجنہ, کان مائی فی الجنہ, جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال. پھر میں دل دے ہتھوں مجبور ہاں تے میں دو جملے پڑھ دینا وا. بیٹیاں بہنا آئیاں نے تے رکا آیا ہے, کہہ رہی ہیں نے مردان دا تذکرہ ہو رہے ہیں. کوئی تیاں پہنا بیٹیاں ساڑھا نام و نشان ہی نہیں, کوئی ساڑھا بھی ذکر کوئی دعا ہی کر دے ہو. اللہ انہاں بیٹیاں دے نصیب چنگے کرے, کہو آمین. خواتین اسلام تے رب راضی ہو جائے. یا اللہ بیبیاں پہنا بیٹیاں آئیے نے راضی ہو جا, انہاں دے مقدر اور نصیب اچھے بنا, کہہ دیو آمین. اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے, اعزاز تے عزت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے. مانال وفاواں کردیاں نے, بابا لی دعاواں کردیاں نے, ماں باپ دی ہمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے. تربیت یافتہ بیٹیاں نہ شکوا کرن, حضرات محبت نہ سنیاں جی. اچھی بیڑے وچ ایک کھنگ دیاں نہیں, شرمندہ بوا لنگ دیاں نہیں, تصویر شرافت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے, دھیاں تے پرونیاں ہندیاں نے. اے لے کے آندیاں رحمتاں وی, بابا دے رزق وچ برکتاں وی, بڑیاں خوش قسمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے. جد ڈولی وچ بے کے جان دیاں نے, جد ڈولی وچ بے
نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوا کرن تقدیراں دا نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت بھائیاں دی غیرت ہوندیاں نے بہنا تے پرونیاں بہنا تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے جیڑا بندہ 3 بیٹیاں دی کفالت کرے یا 2 بیٹیاں دی 3 بہنا یا 2 بہنا نہ محبت حسن سلوک کرے خدا دی قسم جنت دی رسول اللہ نے ضمانت دیتی ہے جہنم تو آزادی دی گارنٹی دیتی ہے جنت اندر رسول اللہ نے اپنے گوارڈ دی ضمانت دیتی ہے نبی پاک نہ محبت رسول اللہ دی تابعداری اور بیٹیاں نہ محبت اے 3 گلاں میں کیتیاں باقی 15 وچوں 12 گلاں او ادھار نے آئندہ کرانگا آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی تھی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا سونا او جی اجے بھی پوچھنے حسین کی اجے بھی پوچھنے حسین کی سفر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے کیتا نصیحے اجے بھی پوچھنے حسین کی انشاءاللہ باقی پھر اللہ پاک